سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. قال النبي صلى الله عليه وسلم كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں، مختلف علاقے جو محبت و عقیدت لے کے آنے والے معزز مہمانوں، دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. جمعۃ المبارک واسطے ساڈا حاضر ہونا اللہ ذوالجلال ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے. جس طرح رمضان المبارک دے مقدس لمحات اندر
پتوں کی شہر دی مبارک مسجد اندر اسی سارے جمعے واسطے حاضر ہوئے ہاں۔ اللہ روز محشر اپنے محبوب دے حوض کوثر دی حاضری نصیب فرمائے۔ حضرات، اللہ پاک دا جس قدر بھی شکریہ ادا کیتا جائے کم ہے کہ اس اللہ نے زندگی اندر پھر دوبارہ ایک مرتبہ توبہ دا چانس عطا فرمایا، بخششوں والا مہینہ، مغفرت والا مہینہ نصیب فرمایا۔ حضرات، انسان دی مختصر جئی زندگی، کوئی پتہ نہیں کس وقت بلاوا آ جائے۔ اس مختصر زندگی اندر انسان دنیا تے عمل کرنے واسطے آیا، آخرت دی کمائی کرنے واسطے آئے۔ رمضان اللہ ذوالجلال دا مقدس اور مہمان مہینہ، جس دے اندر اللہ اپنے بندیاں دے اجر و ثواب مزید بڑھا دیندے نے۔ ایتھوں تک فرمایا کہ ہر عمل دی مزدوری اور اجر 10 تو لے کے 700 گنا تک اللہ بڑھا دے، مگر رمضان دی واری آئے اللہ ذوالجلال اے حد بندیاں ختم کر دیندے۔ کیوں؟ فرمایا روز محشر ہر عمل کرنے والے نو اس دی مزدوری عطا کیتی جائے گی۔ نمازیاں نو نماز دا صلہ، سخیاں نو سخاوت دا صلہ، مجاہداں نو جہاد دا صلہ۔ اللہ اکبر کبیرہ۔ ذاکرین ذکر و اذکار کرنے والے، صابرین مشکلات تے صبر کرنے والے، سچ بولنے والے، اللہ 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 سب نو ملائکہ دے ذریعے اجر و ثواب نصیب فرمان گے۔ اے روزے دارو، اللہ دی خاطر بھوک اور پیاس برداشت کرنے والو، روزے دار دیواری آئے گی، اللہ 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 فرمان گے فرشتوں تسی پیچھے ہٹ جاؤ، روزے دار دی مزدوری کیے، روزے دار دا اجر و ثواب کیے، بس ہن روزے دار جانے یا روزے داراں دا پروردگار جانے۔ اے میرے فرشتوں تسی اندازہ نہیں کر سکتے کہ میں اپنے بندیاں تے کنا راضی۔ ہاں ہاں، رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرما دے اللہ پاک دا فرمان حدیث قدسی، الصوم لی وانا اجزی بہ۔ اللہ اکبر کبیرہ۔ مالک کائنات نے فرمایا لوگوں روزہ میرے واسطے، روزے دا بدلہ میں آپ عطا کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ بلکہ فرمایا روزہ میرے واسطے، روزے دا بدلہ میں۔ الصوم لی وانا اجزی بہ۔ روزے دار روزہ میرے واسطے رکھدا ہے، روزے دا بدلہ بھی میں آپ عطا کراں گا، روزے دا صلہ میں آپ عطا کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ باقی سب دیاں مزدوریاں اللہ ملائکہ دے ذریعے عطا کرے گا۔ روزے داراں تیری واری آئے گی نا، اللہ ذوالجلال براہ راست اجر و ثواب عطا فرمائے گا۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیثاں سنو، آپ نے فرمایا قال اذا كانت اول لیلۃ من رمضان، جدو رمضان دی پہلی رات ہوندی ہے، رمضان دا آغاز ہوندا ہے، پہلی رات ہوندی، اللہ اکبر کبیرہ۔ رحمت کائنات نے فرمایا اللہ ذوالجلال سرکش شیطاناں نو جکڑ دیندے نے، اللہ ذوالجلال سرکش باغی شیطاناں نو جکڑ دیندا ہے، اور میرا مولا جنت دے دروازے کھلا دیندا ہے، جہنم دے دروازے بند کر دیتے جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ پیاریاں پیاریاں خوشبودار ہواواں چلدیاں۔ حضرات میرے ول توجہ فرماؤ ذرا، جنت دے اندر ایک پیاری پیاری بھینی بھینی خوشبودار ہوا چل رہی ہے، جنت دے درختاں نال پتیاں نال ٹکرا کے جنت دے ماحول نو اور زیادہ خوشگوار تے پیارا بنا دی۔ حوراں نے جنت اللہ کولو سوال کر دیا نے، اے شاہاں اے کیسی ہوا، اے کیسی فضا، اے کیسی خوشبو، اے کیسا منظر، اے کیسی ٹھاٹھ ہے۔ اللہ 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 خوش ہو کے فرماندے اے حوراں نے جنت، تانوں پتہ ہونا چاہیے رمضان شروع ہو گیا ہے۔
رمضان دے واسطے لوگوں پورا سال اللہ ذوالجلال جنتیاں سبیشاں کرواندے، جنت نو سجایا جاندا، فوایا جاندا۔ اللہ اکبر کبیرہ، اللہ ذوالجلال دے جنتیاں خوبصورتیاں اور زیادہ بڑھا دتیاں جاندیاں۔ کیوں؟ رمضان آ رہا ہے روزے داراں واسطے، سیزن نیکیاں دا سیزن آ رہا ہے حضرات، کتے چاول دا سیزن، کتے گندم دا سیزن، کتے کپاہ دا سیزن، کتے کوئی سیزن آ گیا۔ اس رمضان نو اللہ پاک نے اپنے مومناں واسطے نیکیاں دا سیزن بنا چھڑیا ہے۔ تانوں پتہ ہے کاروباری بیٹھے ہو، سیزن آ جائے پوچھو شیلراں والیاں تو، پوچھو پٹھیاں والیاں تو، پوچھو فیکٹریاں والیاں تو، ہاں ہاں جدو سیزن آ جائے یہ سیزن والا دن رات کر دیندا ہے، دن بھی محنتاں رات بھی محنتاں، رابطے کیتے جا رہے، اللہ اکبر کبیرہ، دائیں بائیں ریٹاں دا پتہ کیتا جا رہا، دن رات کر دیندا۔ کیوں؟ سیزن دیاں راتاں بڑیاں قیمتی راتاں، سیزن دے دن بڑے قیمتی دن۔ اللہ اکبر کبیرہ، اے اللہ دے مومن بندے، اے رمضان نیکیاں دا سیزن ہے، اللہ دی قسم اے دے دن بھی بڑے قیمتی، اے دی راتاں بھی بڑیاں قیمتی۔ مالک کائنات نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ پاک نے فرمایا رمضان دا مہینہ، رمضان دا مہینہ رحمت دا خزینہ، اے او برکتاں والا، اے او رحمتاں والا مہینہ جی دے اندر اللہ پاک نے فرمایا سا قرآن نو نازل فرمایا انزل فیہ القرآن، جی دے اندر قرآن نو نازل کیتا گیا۔ کیسا قرآن؟ ھدی للناس وبینات من الھدی والفرقان، ھدی للناس جو لوگوں کے لیے ہدایت ہے، وبینات واضح دلائل، اللہ اللہ آؤ لوگوں سنو، مالک کائنات نے فرمایا اے حق اور باطل اندر فرق کرنے والا کلام ہے، حق و باطل اندر امتیاز کرنے والی کتاب، اے رمضان اندر اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ، رحمت کائنات دا فرمان سن لو، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا روزے دارا تیرے نال تے اللہ پاک نو پیار ہی اتنا ہے، روزے دار نال اللہ نو محبتاں اتنیاں نے، روزے دار نال اللہ پاک نو پیار اتنا۔ آپ نے فرمایا والذی نفس محمد بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، آپ نے قسم اٹھا کے فرمایا والذی نفس محمد بیدہ، من اس ذات دی قسم جدی ہاتھ اندر میں محمد دی جان ہے، میرے نبی نے قسم اٹھائی اور قسم دیکھو کتنی بڑی قسم ہے، آپ نے فرمایا والذی نفس محمد بیدہ، میں اس ذات دی قسم ہے جد ہاتھ اندر میں محمد دی جان ہے۔ اللہ اکبر کبیرہ، ہاں ہاں جدو نبی پاک نے قسم اٹھائی ہوئے گی یقیناً صحابہ چکنے ہو گئے ہون گے، اتنی بڑی بات جڑا صادق المصدوق نبی ہے جدی زبان وچوں ہمیشہ سچ نکلدا ہے، حق نکلدا ہے، او حق بولن والا نبی، او سچ بولنے والا نبی اج قسم اٹھا رہے ہیں، آخر کو بڑی بات ہوئے گی تے قسم اٹھائیے نا، کس طرح صحابہ نے توجہ کیتی ہوئے گی۔ آپ نے فرمایا لخلوف فم الصائم، روزے دار دے منہ وچوں نکلن والیاں مہکاں، اللہ اکبر کبیرہ، جیڑیاں روزے دار نو آپ بدبو محسوس ہوندی ہے، اللہ اللہ اللہ، روزے دار نو بدبو محسوس ہوندی، آقا فرما دے نے اطیب عند اللہ، اطیب عند اللہ من ریح المسک، اللہ اکبر کبیرہ، اونی کستوری بھی پیاری نہیں جنی اللہ پاک نو روزے دار دے منہ دی مہک پیاری لگ دی ہے۔ اللہ دے نزدیک تیرے منہ دیاں ہمکاراں بھی پیاریاں نے، کیوں؟ اے اللہ دی خاطر سب کچھ ہو رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، کئی بھائی کہہ دیں کہ جناب پھر پچھلے ٹائم مسواک نہیں کرنی چاہیے تاکہ منہ دی بدبو ختم نہ ہوئے، اللہ لطف اندوز ہو رہے ہیں، اے بھی جہالت دا مسئلہ ہے۔ ہاں ہاں مسواک کرو، اے جڑی بدبو ہے، اے جڑی سمیل ہے، اے جڑی مہک ہے، حضرات اے منہ دے دنداں دی نہیں، اے منہ دے اندر پیدا ہونے والے جراثیمہ دی نہیں، بلکہ وہ دا تعلق انسان دے معدے دے نال ہے۔ اس واسطے مسواک ہر وقت کیتی جا سکتی ہے، صبح مسواک کرو، ظہر ویلے کرو، عصر ویلے کرو، مغرب ویلے کرو، عشاء ویلے کرو۔ آؤ لوگوں میں عرض کر رہا سا روزے دار نال اللہ پاک نو محبت کنی، روزے دار نال اللہ نو پیار کنا ہے۔ رحمت کائنات نے فرمایا، آقا فرما دے نے آقا فرما دے ان فی الجنت بابا یقال له الریاض،
اللہ پاک نے جنت دے ویسے تے 8 دروازے بنائے، 8 دروازے۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں نبی پاک علیہ السلام نے جنت دے 8 دروازیاں دا تذکرہ فرمایا، جنت دے 8 دروازیاں دی صفتاں بیان کیتیاں، میرے پاک نبی دے صحابہ اندر میرے ابو بکر بھی بیٹھے سن، تڑپ کے عرض کردے نے سونیا کسے نو کسے دروازے چوں آواز آئے گی، کسے نو صدقے والے دروازے چوں آواز آئے گی، کسے نو کسے دروازے چوں۔ آقا جی تے فرماؤ نا کوئی ایسا بختاں والا بھی ہے، کوئی ایسا نصیبہ والا بھی ہے جیدے واسطے اللہ جنت دے 8 دروازے کھولے گا، اور جیدے واسطے اللہ جنت دے 8 دروازیاں دا داخلہ جاری کر دے گا۔ رحمت کائنات نے مسکرا کے فرمایا اے میرے ابو بکر تینوں اللہ پاک نے ان اندر شامل کرنا جنہاں نو 8 دروازیاں چوں آواز آئے گی۔ میرا ابو بکر مینوں یقین ہے تو انہاں لوگاں چ شامل ہوئے گا جنہاں واسطے 8 ہی دروازے کھول دیتے جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ ان 8 دروازیاں دے اندر اللہ پاک نے سپیشل دروازہ بنایا کیڑا؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان فی الجنت بابا، ان فی الجنت بابا یقال له يدخل منه الصائمون۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے جنت کا ایک اسپیشل دروازہ بنوایا، وی آئی پی گیٹ اللہ پاک نے تیار کیتا جیدا نام اللہ نے باب الریان رکھیا ہے۔ باب الریان دا معنی سرابی والا دروازہ۔ جیڑا بندہ اس دروازے اندر قدم رکھ لے گا اونوں پھر دوبارہ کدے بھی پیاس نہیں لگے گی، کدے بھی پیاس نہیں لگے گی، وہ بندہ کدے پیاسا نہیں ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ عرشاں والا اے روز اے دروازہ عرشاں والے نے بنایا اپنے روزے دار بندیاں واسطے جنہاں دے ہونٹاں تے پیاس دیاں خشکیاں سن، جنہاں دے ہونٹاں تے بھوک اور پیاس دے آثار رہے، اللہ دی خاطر بھوکاں برداشت کرنے والے، اللہ دی خاطر پیاساں برداشت کرنے والے حضرات گرامی میرے پاک نبی نے فرمایا اس دروازے وچوں روزے داراں دے سوا کوئی دوسرا داخل نہیں ہو سکے گا۔ لا يدخل منه الا الصائمون۔ اس دروازے وچوں داخل ہونا ہے تے صرف روزے داراں داخل ہونا ہے۔ کیوں؟ اے اللہ دے مہمان دے قدردان، اللہ دے مہمان دی عزت کرنے والے، اللہ دے مہمان دی قدر کرنے والے، اللہ دے مہمان نال پیار کرنے والے۔ ہاں ہاں رمضان دا مہینہ، رمضان دی آمد ہوئے، کئی لوگ سمجھدے نے اے مندے دا مہینہ آ گیا، ہائے اللہ میری توبہ، بے قدرہ سمجھدا ہے رمضان مندے دا مہینہ ہے۔ اینو بدبخت نو کی پتا اے مندے دا مہینہ ہے کہ اصل نیکیاں دا سیزن ہی ہے، اے دے اندر تے لوگوں بندہ اینی کمائی کر سکدا ہے کہ اللہ دا جنت خرید سکدا ہے۔ اور جیدی کمائی اندر جس مہینے دی کمائی نال بندہ جنت دیاں کوٹھیاں دا مالک بن جائے او مندے دا مہینہ ہے؟ نا اے رحمت دا مہینہ، اے برکت دا مہینہ۔ آپ نے فرمایا لوگوں ایسا برکتاں والا، ایسا رحمتاں والا مہینہ، اس مہینے اندر اگر کوئی بندہ عمرہ بھی کر لیندا ہے، اللہ اکبر کبیرہ، العمرۃ فی رمضان، جس بندے نو اللہ سونا اس مہینے اندر اپنے گھر دا عمرہ نصیب کر دے وے، عمرے دا رمضان دے عمرے دا ثواب اللہ نے اتنا بڑھایا، تعدلوا بالحج، اللہ حج دے برابر ثواب عطا کر دیندا ہے۔ کس عمل دا؟ عمرے دا، عمرہ رمضان دا نصیب ہو جائے۔ اے مولا جتنے تیرے بندے آئے، اللہ جتنیاں تیریاں بندیاں آئیاں، اے شاہ جتنے تیرے چاہنے والے آئے، جتنے تیرے دین نو چاہنے والی آئیاں، اے شاہ تیرے محبوب دے تے ایمان لے آن والے، اللہ سب نو رمضان دا عمرہ نصیب فرما۔ بے قدرہ انسان سمجھدا ہے لو جی مندے دا مہینہ آ گیا، گلیاں بازار اندر سموکنگ نہیں ہو سکے گی، لو جی پانا دیاں دکاناں بند، سگریٹ دے کھوکھے بند، چاہ دیاں دکاناں بند، ہوٹل، اینو پریشانی لگی کی بنے گا، پورا مہینہ کیویں گزرے گا؟ مگر مومنو ایمان والا تے ترسدا ہے اللہ کتے ایسا نہ ہوئے، اللہ کتے ایسا نہ ہوئے ملک الموت آ جائے اور رمضان دیاں بہاراں ترے جاواں۔ او تے سمجھدا ہے کہ رمضان دا ایک ایک لمحہ قیمتی ہے، اے دا ایک ایک پل قیمتی ہے۔ اس واسطے لوگوں میں ایمان دے بارے مومناں دے ایمان دی ترجمانی کر دے عرض کریا کرنا اللہ اکبر کبیرہ۔ مومن دا ایمان کی کہندا، مومن دا پیار کی کہندا، مومن دی محبتاں کی کہندیاں نے؟
مومن دیا محبتاں کی کہندیاں نے؟ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، مومن دا پیار کیے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو۔ اے مومن دے جذبات نے، مومن دے اللہ اللہ، مومن خوش ہو رہے اللہ دا مہمان آیا، بخشش دا مہینہ آیا، رحمت دا خزینہ آیا، اور مومن دا ایمان کی کہندا ہے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو۔ رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو۔ رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو۔ ایماندار مومن دا ایمان کی کہندا ہے تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے، تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے۔ جھڑ جائیں گے گناہ، جھڑ جائیں گے گناہ، بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے فرمایا اولہ رحمت و اوسطہ مغفرۃ و آخرہ عتق من النار۔ حضرات اس بات میں مومن دا ایمان دی ترجمانی اپنے لفظ اندر کر رہا سا۔ مومن دا ایمان کی کہندا ہے تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے۔ جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو۔ بڑا پیارا جملہ حضرات توجہ فرماؤ ذرا، تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے، تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے۔ کیوں؟ تجھی میں آیا، تجھی میں آیا ہے رب کا قرآن تیرا آنا مبارک ہو۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک اور جملہ بڑے پیار والا، منتظر تھے تیرے ایمان والے، منتظر تھے تیرے، منتظر تھے تیرے ایمان والے، ایمان والے قرآن والے، ایمان والے قرآن والے۔ تو پیارا رب کو، تو پیارا سب کو، تو پیارا رب کو، تو پیارا سب کو، ہو تجھ پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو۔ رحمت کائنات نے فرمایا اس رمضان دا مہینہ لو، رمضان دا پہلا تاکہ اللہ ذوالجلال نے رحمت والا بنایا، ایدہ درمیان والا تاکہ اللہ پاک نے معافیاں والا بخشش والا بنایا، وآخرہ عتق من النار، اور یہ آخری تاکہ اللہ نے عتق من النار جہنم تو آزادیاں والا بنایا۔ اے شاہ اے جنہیں تیرے سامنے تیرے بندے آئے تیری بارگاہ اندر آئے، مولا سب دیاں گردنا جہنم تو آزاد کر دے۔ اے شاہ سب نو جہنم تو آزاد کر دے، مولا سب دے گناہاں دے کھاتے صاف کر دے۔ آؤ لوگوں سنو اے نزول قرآن والا مہینہ، اللہ اللہ مالک کائنات نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا مہینہ جی دے اندر قرآن نازل کیتا گیا۔ رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق، اللہ پاک نے رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق بنایا، اور نبی پاک رحمت والے دل بھی یہ دونوں مومن دے سفارشی بن کے آن گے۔ روزہ بھی سفارش کرے گا، اللہ اکبر کبیرہ، اور اللہ پاک دا قرآن بھی سفارش کرے گا، اللہ اکبر کبیرہ۔ اللہ پھر قرآن دی بھی من لوے گا، اللہ روزے دی بھی من لوے گا۔ اللہ نہ قرآن دی رد کرے گا، نہ اپنے قرآن، نہ اللہ روزے دی رد کرے گا۔ روزے دارا تیرے حق اندر روزے دی سفارش اللہ قبول کر لوے گا، تیرے حق اندر اللہ قرآن دی سفارش بھی قبول فرمائے گا۔ اللہ اکبر۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام ویسے تے سارا ہی سال ہر عبادت دل لگی نال کر دے،
مگر سخاوت اندر اور تلاوت قرآن اندر تے بہت زیادہ کثرت فرمایا کر دے، رمضان اندر خاص کر کے بڑھ چڑھ کے نبی پاک صدقہ و خیرات کر دے، تیز آندھیاں دی طرح نبی پاک صدقہ و خیرات کر دے، اور پھر نبی پاک اللہ دے قرآن دا دور فرمایا کر دے۔ سبحان اللہ سبحان اللہ، رات نو قیام اندر اللہ دا قرآن پڑھیا کر دے۔ اے مومنو قرآن پڑھو تاکہ قیامت والے دن اس قرآن دی سفارش نصیب ہو جائے۔ سنو حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأوا القرآن، ان نبی پاک دی حدیث آپ دا فرمانے عالی شان، اور لوگوں نبی پاک دی حدیث خوشبودار، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے امتیوں قرآن پڑھیا کرو، میرے امتیوں قرآن پڑھیا کرو، مومنوں قرآن پڑھیا کرو، اپنے آپ کو مسلمان کہلانے والوں اللہ پاک دا قرآن پڑھیا کرو۔ کیوں؟ فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ، ایک قرآن قیامت والے دن اپنے ساتھی دا سفارشی بن کے آئے گا، پیار کرنے والے دا، تلاوت کرنے والے دا سفارشی بن کے آئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور قرآن اندر اللہ نے قرآن دے بارے فرمایا، ایتاں بھی سنو حدیثاں بھی سنو، نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ ذوالجلال نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ فرمایا قرآن مومنہ واسطے شفا بھی ہے اور قرآن اہل ایمان واسطے رحمت بھی ہے۔ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک علیہ السلام دے صحابہ دا قافلہ سفر تو آ رہے، راستے اندر ایک بستی دے قریب پڑاؤ کیتا، آرام واسطے بیٹھ گئے۔ اس قریبی آبادی تو ایک خاتون دوڑ دی آئی، آ کے کہنے لگی وے قافلے والے ہو، ساڈے سردار نو کسے موذی چیز نے ڈنگیا ہے، وہ کسے بیماری دے اندر مبتلا ہے، بڑا پریشان، موت و حیات دی کشمکش اندر۔ اللہ اکبر کبیرہ، ہے کو تواڈے اندر دم کرنے والا، ہے کو تواڈے اندر علاج معالجہ کرنے والا، آؤ نا ساڈے سردار نو آ کے دم تے کرو نا۔ اللہ اکبر کبیرہ، آپ دے صحابہ وچ ایک صحابی گیا، انہیں جا کے اللہ پاک دے قرآن دا دم کرنا شروع کیتا، اللہ پاک دے قرآن دا دم کیتا ہے، اللہ پاک دے قرآن دا دم کیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے قرآن دی تلاوت دی برکت نال اس تڑپ دے ہوئے مریض نو صحت یاب کر چھڑیا۔ جدو صحابی رسول اپنے خیمے وال جان لگا، اپنے ساتھیاں وال جان لگا، انہاں 30 یا 40 بکریاں، دو روایتاں نے 30 یا 40 بکریاں صحابی رسول نو تحفتاً دتیاں۔ جدو صحابی بکریاں لے کے اپنے ساتھیاں کول پہنچیا، ساتھی بڑے حیران ہوئے، حضرت تساں کیڑا دم کیتا، کی علاج کر کے آئے؟ ماشاءاللہ اتنا ہدیہ، اتنا انعام ملیا، اتنی لوگاں خدمت کیتی۔ اللہ اللہ فرمان لگے میں اللہ پاک دا قرآن پڑھیا۔ سارے بولو کی پڑھیا؟ ساڈے پاکستان چ دماں دیاں بڑیاں ورائٹیاں چلدیاں، کوئی پنجابی چ دم، کوئی ہندی بولی وچ دم، کوئی شیطانی بولی دے دم، اور بڑے بڑے شرکیہ بدبودار جملے دے دم۔ لوگوں سن لو، اگر شفا والا کوئی کلام ہے تے کعبہ دے رب دی قسم ہے، اللہ دی زمین تے آسمان دے تھلے اگر کوئی شفا والا کلام ہے تو میرے مولا دا قرآن ہے۔ حضرات کیڑا کلام ہے؟ باقی سب جادو ٹوٹ کے، باقی سب دم چاڑے، لوگوں بچ جاؤ، اللہ دے قرآن والاؤ، قرآن اندر شفا۔ صحابی رسول کہندا میں قرآن پڑھیا، اللہ پاک دے قرآن دی برکت نال اللہ پاک نے مریض نو تندرستی عطا فرمائیا۔ صحابہ پوچھتے تو کیڑی سورت پڑھی سی؟ فرمان لگے میں سرانے بیٹھ کے پڑھنا شروع کیتا، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔
اللہ پاک دے قرآن دی سورہ فاتحہ پڑھی، سورہ وافیہ کافیہ شافیہ پڑھی، ام الکتاب پڑھی، ام القرآن پڑھی، فاتحۃ الکتاب پڑھی، سب مسانی پڑھی، اللہ اکبر کبیرہ فرماتے میں پڑھدا گیا، اللہ رحمتاں کردا گیا، میرے پڑھدیاں اللہ پاک نے اس بستی دے سردار نو سکون عطا فرمایا، کیوں؟ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ لوگوں رمضان سے آنے والا قرآن کتنا پیارا، رمضان بھی پیارا، قرآن بھی پیارا، صاحب قرآن بھی پیارا، اور لوگوں قرآن دے نال نبی پاک نو کنیا محبتاں، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آقا پیار نال سن دے بھی سن، پیار نال پڑھ دے بھی سن۔ ایک دن عبداللہ ابن عباس رضی اللہ تعالی، آپ نے فرمایا عبداللہ مینوں قرآن، عبداللہ بن مسعود نے فرمایا قرآن سنا، اے میرے ابن مسعود مینوں قرآن سنا۔ جناب عبداللہ عرض کر دینے انا اقرأ علیک وعلیک انزل، سونیا تانوں میں سناواں، میں قرآن پڑھا، تواڈے تے قرآن نازل ہوندا ہے۔ یا رسول اللہ تسی جتنا قرآن نو سمجھتے ہو میں تو اتنا نہیں سمجھ سکتا، تواڈے تے قرآن نازل ہوندا ہے، آقا میں تانوں سناواں۔ آپ نے فرمایا انی احب ان اسمعه من غیری، اے میرے عبداللہ اج میرا جی کردا ہے میں کسی اور کو سنا، آپ تے میں پڑھدا ہی رہنا، آپ تے میں تلاوتاں کردا رہنا، آپ تے میں پڑھدا ہی رہنا، اج میرا جی پیا کردا ہے کسی اور کو قرآن سنیا۔ او مومنا تو بھی کیا کر، اپنے بیٹیاں نو بیٹا قرآن سنا، اپنی بیٹی نو کیا کر میری بیٹی مینوں قرآن سنا، تو بھی تے شوق نبی پاک والا رکھیا کرنا، اے گانیاں والے شوق نہ رکھیا کر، بد کرداراں والے شوق نہ رکھیا کر، فلماں دے شوق نہ رکھیا کر، خسریاں دے ناچ دے شوق نہ رکھیا کر، اللہ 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 انہاں سرکس اندر نچن والیاں دے شوق نہ رکھیا کر، شوق رکھیا کر تے اللہ پاک دے قرآن نہ رکھیا کر، مدینے دے تاجدار دے فرمان دا شوق رکھیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے فرمایا انی احب ان اسمعه من غیری، آج میرا دل کردا ہے میں کسی اور کو قرآن سنا، اے میرے عبداللہ تو مینوں پڑھ کے سنا۔ جناب عبداللہ فرماندے میں پڑھنا شروع کیتا، پڑھدا جا رہا پڑھدے سہ تے آیا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ فرمایا میں پڑھدا سہتے آیا فکیف اذا جئنا، توجہ میرے ول، فکیف اذا جئنا من کل امت بشہید، اللہ اکبر کبیرہ، کیسا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا۔ فرمایا ہر قوم تے میں گواہ طلب کراں گا، ہر امت دا گواہ طلب کراں گا، اور مالک کون و مکان نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد، کہو پھر کہو کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، اربوں خربوں بار اس محبوب تے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے فرمایا لوگوں سن لو، اللہ اکبر کبیرہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان، آپ دا فرمان سنا رہے ہیں۔ عبداللہ رضا کردے میں پڑھدا گیا اس آیت تے پہنچیا نا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ فرمایا ہر قوم دا، ہر امت دا میں گواہ طلب کراں گا، لیکن میرے محبوب میں تینوں اینا سارے تے گواہ بناواں گا، میرے یا سونیا تینوں اینا سارے تے گواہ بناواں گا۔ نبی پاک نے جدے جملہ سنیا قرآن دا، اللہ اکبر کبیرہ، عبداللہ بن مسعود فرماتے نے نبی پاک نے فرمایا رک جا عبداللہ، بس کر جا، حسبو کا بس کر جا عبداللہ، بس کر۔ اللہ اکبر کبیرہ۔ فرماتے میں قرآن ٹھپیا، میں تلاوت روکی نہ، جے میں اکھیاں چکیاں قرآن نے سپاریاں تو اکھیاں چکیاں، قرآن دے ورکیاں تو اپنی اکھیاں چکیاں نہ۔ اللہ اکبر کبیرہ۔
جدو آمنہ دے لال دے رخے سے باتیں پائیاں آمنہ دے لال الصلوۃ والسلام دا چہرہ ویکھیا محبوب دا مکھڑا ویکھیا نا آپ دی اکھیاں چانسو سن ہونٹاں تے سسکیاں سن اللہ پاک دا قرآن سن کے میرے پاک نبی روئی جا رہے اللہ اکبر کبیرہ فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا فرمایا میرے محبوب قرآن سن کے رو رہے سن اور لوگوں سنو سنو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اور صحابہ تے کیسا اثر ہویا صحابہ تے قرآن دا کیسا اثر ہویا کہ میں سمجھ کے پڑھیا جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی ایک دن نماز میں پڑھتے نے تلاوت کر دے رہے تلاوت کر دیا سورہ یوسف پڑھ دے آ رہے سن سورہ یوسف پڑھ دیا جدو سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام دی دعا پڑھی نا جدو بیٹا جدا ہو گیا اکھیاں تو جدا ہو گیا لب دے رہے لبیا نہیں بیٹیاں نے کہ ابو جی تیرے پتر نو بیڑیا کھا گیا خون آلود کرتا ساڈے کول تیرے بیٹے دا کرتا خون دا بھریا ساڈے کول اللہ اکبر کبیرہ حضرات گرامی خیر دی خبراں تے اللہ ہی جاندا ہے جناب سیدنا یعقوب علیہ السلام بڑے ہی پریشان ہوئے ایک ویلا آیا نا او پرانا خواب جڑا یوسف علیہ الصلوۃ والسلام نے عزیز مصر نو سنایا سی نا او قید پہ گیا جدوں قید پیا نا اس قید دا اثر بڑی دور تک پہنچیا ہے اللہ اکبر کبیرہ لوگاں دا آٹا مک گیا دانے ختم ہو گئے دنیا بھوکا پیاسا نال پھر دیے نا پتا چلیا مصر دے اندر ایک نوجوان اللہ اکبر کبیرہ اونوں اللہ پاک نے اقتدار عطا فرمایا او آٹا دانا ونڈ رہا ہے او دے کول بڑا گھنا سٹور کیتا ہویا او آن والے نو بوریاں بھر کے دے رہا ہے جناب یعقوب فرماندے پترو جاؤ تسی بھی مصر چلے جاؤ اس عزیز مصر کول آٹا دانا لے کے آؤ اللہ اکبر کبیرہ جدوں پہنچے نا مالک کائنات نے فرمایا فعرفهم وهم له منکرون جناب یوسف علیہ السلام نے اپنے سارے بھائیاں نو پہچان لیا مگر انہاں سارے نو کوئی پتہ نہ چلیا اے بوریاں پر کے آٹا دین والا اے غلے تقسیم کرنے والا اے بڑیاں سخاوتاں والا کون انہاں سمجھے عزیز مصری انہاں اے نہ پتہ چلیا اے تے ساڈا او بھرا جنوں ہتھاں نال کود سٹیا اے اللہ اکبر کبیرہ حضرات سننا ذرا جناب یوسف علیہ السلام نے اپنے ویر نال ملاقات ایک بہانہ بنایا آئندہ جدو آؤ اپنے چھوٹے بھرا نو لے آنا ہے جناب ہاں ایک ساڈا بھرا گم ہو گیا ایک ساڈا بھرا ابے کول رہندا ہے ابو جان کو رہندا ہے او دا نام بنیامین ہے فرمایا آئندہ لے آؤ گے ایک بندے دا راشن زیادہ ملے گا اگر نہ لے آؤ گے پھر ایتھے آن دی کوشش نہ کرنا میں سمجھا گا جھوٹ بول دے آٹے دی خاطر پھر میرے کول نہ آنا ابو جان دیاں منتاں کیتیاں ابو جی عزیز مصر نے ساڈے ویر نو بلایا ساڈا ویر جائے گا بندے دا راشن زیادہ مل جائے گا ابو جی تسی ساڈے ویر بنیامین نو ساڈے نال بھیج دیو اللہ اکبر کبیرہ جدو بنیامین نو لے کے اللہ علیحدگی دے اندر جا کے فرمایا قال انی انا اخوک چھوٹے بنیامین ذرا نظراں تے چکنا ذرا میرا چہرہ تے ویکھنا پہچانیا نہیں ہو میں بادشاہ ضرور ہاں پر ویکھتے صحیح میں تیرا پائی جان یوسف اللہ ویکھیا اکھیاں ڈل پیاں سینے لگ گئے دیر تک روندے رہے سنا ویریا کی حال ہے اکھے پائی جان تواڈے جانے تو بعد اے حسد دیاں اگاں بجھیاں نہیں اے ظلم زیادتیاں میرے نال شروع ہو گئیاں جویں تینوں ستاندے سن تیرے جان تو بعد مینوں ستانا شروع کیتا ہے اللہ اکبر کبیرہ جا کے جناب سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام نو خبراں دتیاں نا اگے بہانہ بڑیا ٹوپے والا بات لمبی انشاءاللہ پھر کدے سناواں گا میں تے صرف جناب سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دا قرآن نال پیار انہاں دا قرآن نال شغف عرض کرنا چاہنا کہ کس قدر توجہ نال قرآن پڑھدے سن اللہ اکبر کبیرہ جدو بنیامین کو رکھیا پر آ جا کے کہنے لگے ابو جی ان ابنک سرق تواڈے بیٹے نے چوری کر لیے عزیز مصر دا ٹوپا چرا لیا پیمانہ چرا لیا پیالہ چرا لیا اللہ اکبر کبیرہ قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل عسى الله ان يأتيني بهم جميعا
جناب سیدنا یعقوب علیہ السلام نے یہ جملہ بولیا اور بچوں کو دل دیا گلا بنا کے لے آئے ہو، میرا پتر چوریاں کرنے والا نہیں، میرا لال چوریاں کرنے والا نہیں۔ اچھا بچوں پھر صبر ہی پلائے نا، اللہ پاک کو مدد دا سوال کرانگا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات پھر اپنے دکھ اللہ نو کیویں سنائے، اللہ پاک نے اپنے قرآن اندر انہاں لفظاں نو محفوظ کر لیا۔ بیٹھے اللہ نال کالا ملا لیا اور کہندے کی نے انما اشکو بسی وحزنی الی اللہ۔ اللہ پتراں دی جدائی نے، اللہ پتراں دی جدائی نے زخمی کر چھڑیا، شاہ غمگین کر چھڑیا۔ اللہ ہن میں اپنے دکھاں دیاں شکایتاں کیڑی بارگاہ اندر لے کے جاواں؟ انما اشکو بسی وحزنی الی اللہ۔ اللہ جی اپنے دکھاں دیاں شکایتاں میں تیری بارگاہ اندر کرنا، اللہ سونے اپنے غماں دیاں شکایتاں میں تیرے ہی سامنے پیش کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سنو ذرا، اے جناب سیدنا یعقوب علیہ السلام دیاں چیخاں، جناب یعقوب علیہ السلام دیاں ٹائیں، اے اللہ پاک دے قرآن نے محفوظ کیتیاں۔ ایک دن پڑھ دیاں جناب عمر فاروق عنایتاں تے آئے نا، وَبُيَضَّتْ عَيْنَا مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ کہ جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے دی جدائی جی غم اتنا روئے اکھیاں دی بینائی چلی گئی، رو کے اکھیاں سفید ہو گیاں۔ بالآخر اپنے مالک دے سامنے اپیلاں کیتیاں، التجاواں کیتیاں، کیویں انما اشکو بسی وحزنی الی اللہ۔ اے جملے کہہ کے اللہ دے سامنے اپیلاں کیتیاں۔ جناب عمر فاروق نے جو ایت پڑھی نا، لوگوں خش کھا کے زمین تے جا پے، صحابہ دوڑے پکڑو کی بن گیا، جناب عمر نو کی بن گیا ہے؟ اللہ پاک دا قرآن پڑھیا، اللہ پاک دے قرآن نو غور نال پڑھیا نا، اللہ والیاں دیاں غماں دیاں داستاناں، اللہ والیاں دیاں غماں دیاں داستاناں پڑھیاں۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگوں میرے پاک نبی بھی قرآن پیار نال پڑھدے سن، پیار نال سنتے سن۔ ایک دن نا میری اور تہاڈی اما جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مقدسہ مطہرہ مخدومہ کائنات محسنہ امت رضی اللہ تعالی، آپ نے بلایا، ماں جی تشریف لے آئیاں، آن کچھ دیر ہو گئی، آپ نے فرمایا عائشہ دیر نال کیوں آئی؟ عرض کی یا رسول اللہ مسجد کے اندر تہاڈا پروانہ قرآن پڑھ رہا سی، پڑھن دا انداز اتنا پیارا سی، آقا میں دیوار نال لگ کے قرآن پہ سنتی سی۔ کی کر رہی سا؟ اللہ سڑیاں ماواں بھیناں نوں بھی قرآن دا پیار نصیب، قرآن سن رہی سا۔ قرآن میرے نبی نے فرمایا عائشہ ٹھہر میں پتہ کر کے آواں، او کیڑا خوش نصیب کاری، او کیڑا بختاں والا کاری، اتنا پیارا پڑھنے والا کہ مومنہ دی ماں نوں دا تلاوت دا انداز اتنا پسند آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے، آقا دیوار نہ لگ کے کھڑے ہو گئے، سامنے مسجد اندر نظراں ماریاں۔ او لوگوں کیڑی مسجد؟ میرے پاک نبی دی مسجد، مسجد نبوی جی دے منبر تے کھڑے ہو کے آپ نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اے لوگوں میرے منبر تو لے کے میرے گھر تک دی جگہ نو اللہ پاک نے جنت دے باغاں چوں باغ بنا چھڑے ہے۔ او مسجد نبی جڑا روضۃ من ریاض الجنہ جڑا حصہ بن گیا ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا مسجد دے سے اندر قرآن پڑھ رہا ہے، اللہ اللہ اللہ۔ نبی پاک دیر تک سنتے رہے، توجہ میرے فرماؤ ذرا، سندیاں نبی پاک نے اتنا پیار آیا، آپ نے کی فرمایا الحمدللہ۔ سارے بولو کی فرمایا؟ الحمدللہ الذی جعل فی امتی مثلک۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ساریاں تعریفاں تیریاں، میری امت اندر ایسے کاری پیدا فرمائے۔ اللہ سونے ساریاں تعریفاں تیریاں، اللہ میں تیرا شکریہ ادا کرنا، میری امت اندر ایسے کاری پیدا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات رمضان اور قرآن دا بڑا گہرا تعلق ہے، روزے بھی رکھو قرآن بھی پڑھو،
روزے بھی رکھو, قرآن بھی سنو. اللہ اللہ. ہاں نبی پاک اللہ پاک نے فرمایا اگر کوئی سفر تے ہو جائے, سفر تے چلا جائے, اگر کوئی بیمار ہو جائے او دے واسطے رہے تھے فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ, اور روزے چھڑ دے وے باقی دن اندر, شوال تو بعد شوال اندر, ذکات اندر, کسی اور مہینے اندر اپنی گنتی پوری کرے. اللہ اکبر. ہاں اگر کوئی ایسا مریض ہے جنہوں اپنی صحت دی امید ہی کوئی نہیں, اللہ اگر کوئی شوگر دا مریض آیا ہے شاہ انہوں صحت دے دے. اللہ اگر کوئی دمے دا مریض آیا مولا شفا دے دے. اللہ کو ہار دا مریض آیا میرے مولا صحت دے دے. میرے مولا ہر بیماری کو شفا عطا فرما. ایسی ایسی موذی مرضاں آ گئیاں, ایسی ایسی ظالم, ایسی ایسی جان لیوا بیماریاں آ گئیاں جنہاں دا کدے تصور بھی نہیں سی آیا. دعا فرماؤ اللہ سارے مریضوں کو تندرستیاں عطا فرمائے. اگر کوئی ایسا مریض ہے جیڑا سمجھدا ہے میں دائمی مریض, میری صحت دی توقع کوئی نہیں, میرا بچنا مشکل, بیماری تو بعد صحت دی امید کوئی نہیں, ایسا مریض فدیہ دے کے کسے غریب نو, کسے تنگ دست نو روزہ رکھوائے, اللہ ذوالجلال اینو روزے دا ثواب عطا فرما دے. بعد اندر اگر اللہ نے صحت بخشی ہے, اگر خود بھی دوبارہ رکھ لے گا اے دے واسطے بہت زیادہ بہتر ہے. آؤ لوگو, یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر, اللہ تو تنگیت نہیں پانا چاہتا, میرا مولا تواڈے واسطے آسانیاں چاہتا. اللہ اکبر. حضرات میں عرض کر رہا تھا اے رمضان نزول قرآن دا مہینہ, رمضان اور قرآن دا بڑا گہرا تعلق. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے رمضان اندر تلاوت دا شوق پیدا کیتا. آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے گھر والے نو روزے واسطے تیار کیتا. ہاں جدو لیلۃ القدر دیا رات آئیاں گھر والے نو بیدار کیتا, اللہ دی رحمت تلاش کرنے واسطے تیار کیتا. اے امتیو اپنے محبوب دے نقش قدم تے چلو, اپنے نبی دی سیرت نو اپناؤ. حضرات قرآن ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی کہو, آپ ایک رات دروازے تو گزرے, مائی عائشہ صدیقہ بھی نال سن. جدو جناب ابو موسیٰ اشعری دا دروازہ آیا, آپ فرما دے عائشہ ٹھہر ذرا کان لا, اندروں قرآن دی آواز آ رہی ہے. ابو موسیٰ اشعری صحابی دے کرو بولو کا دی آواز آئی تو جی ساڈے گھر دے دروازے کے کو کان لائے, گندے بدبودار گانے, ایسے فحش گانے, اللہ دی قسم جنوں غیرت والا سن نہیں سکدا. ساڈے گھر اندر گانا چل رہے, اور لوگوں اپنے گھروں گانے تو پا کرو. رمضان آیا ہے, رمضان تو فائدہ اٹھاؤ, صرف روزے رکھ لے. ہاں ہاں اتنا ہی کافی نہیں, اپنے آپ دی صفائی کرو, اپنے آپ نو صاف کرو. گانے تو توبہ کر جاؤ, سود تو توبہ کر جاؤ, جوے تو توبہ کر جاؤ, جھوٹ تو توبہ کر جاؤ, ناپ تول اندر کمی تو توبہ کرو. اے رمضان اپنی زندگی نو سنوارو, اپنے آپ نو تبدیل کرو. اللہ ذوالجلال سانو اپنے آپ تے, اپنے سیرت و کردار تے نکھار پیدا کرن دی توفیق عطا فرمائے. کہہ دو کوڑے جملے تو کدے آمین کہہ چھڑیا کرو, مٹھے تے کئی چھڑ دے. حضرات میں عرض کر رہا ابو موسیٰ اشعری دے دروازے تے کل لایا اندروں, آپ نے فرمایا عائشہ ٹھہر قرآن سنیے. ماں جی بھی ٹھہر گئے, آقا بھی ٹھہر گئے, دیر تک نبی پاک قرآن سن دے رہے. آخر نبی پاک چلے گئے. صبح ہی صحابہ تشریف لے آئے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے ابو موسیٰ اشعری, جی یا رسول اللہ. فرمایا یار تینوں تے اللہ پاک نے لہن داؤدی عطا فرمایا, سیدنا داؤد علیہ الصلوۃ والسلام والیاں اللہ پاک نے تینوں رگاں عطا فرمائیاں. یار بڑا سونا قرآن پڑھنا ہے, تینوں اللہ پاک نے بڑی سریلی آواز عطا فرمائی. اللہ اکبر کبیرہ. آقا کس طرح تمہیں پتہ چلیا؟ آپ فرماندے رات میں اور تیری روحانی اماں عائشہ صدیقہ تیرے دروازے تو گزرے آ. جدو تیرے دروازے دے قریب آئے تو قرآن پڑھ رہا سے, تیرے گھروں قرآن دی آواز آئی, میں بھی ٹھہر گیا, تیری اماں عائشہ بھی ٹھہر گئی. اسی دونوں دروازے تے کھڑے ہو کے تیرا قرآن سن دے رہے. یار تینوں تے اللہ پاک نے بڑی میٹھی آواز عطا فرمائی. یار تو تے بڑا ہی سونا قرآن پڑھنا ہے, تینوں اللہ پاک نے لہن داؤدی عطا فرمایا. اللہ اکبر کبیرہ. خوشی وچ میرے جناب ابو موسیٰ
بخشی دی اکھیاں چمک پئیاں، عرضاں کردے آقا جے مینوں پتہ چل جاندا میرے دروازے تے آمنہ دے لال کھڑے نے، جے مینوں پتہ چل جاندا اج میرے دروازے تے میری روحانی اماں عائشہ صدیقہ میرا قرآن پی سن دی ہے نا، آقا جی میں ہور زیادہ لطف اندوز ہو کے قرآن پڑھدا، اور زیادہ سنوار کے قرآن پڑھدا۔ اللہ اکبر کبیرہ، سونے رات میں اپنی روٹین چ پڑھ رہا سا، جے تہاڈا پتہ چل جاندا تو میں ہور زیادہ تسلیاں نال قرآن پڑھنا سی۔ اللہ اکبر، اس واسطے میرے پاک نبی نے فرمایا اقرأ القرآن فإنه يأتي يوم القیامت شفیعا لأصحابی، اے میرے امتیو قرآن پڑھیا کرو، اے قرآن قیامت نو سفارشی بن جائے گا۔ پھر میں کیوں نہ کسی اللہ والے دی زبانی عرض کر دیا، مسلمان قرآن دے نیڑے آؤ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام اللہ نو جنہ سین لایا، نبی نال رل کے انہاں لٹیاں بہاراں۔ اللہ اکبر کبیرہ، میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، ہویا جس تے نازل میں پیارے تو صدقے، یہ قرآن دے نل دلوں پیار پاوے، اے قرآن دے وچ منافع ہزاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اس قرآن دے نال آیاں بہاراں، اے دے لئی تے حضرت نے تکلیف پائیاں، اے دے لئی تے مکے چو پئیاں جدائیاں، اے دے لئی تے حضرت نے تکلیف چائیاں، اے دے لئی تے مکے چو پئیاں جدائیاں، صحابہ دے پیارے لہو نال لوگو، اے دے لئی تے رنگین ہویاں دیواراں، مسلمان قرآن دے نیڑے آؤ۔ اسا سمجھیا قرآن عدالت اندر قسمہ چکن واسطے آیا، اسا سمجھیا قرآن کلہ تے پڑھن واسطے آیا، اسا سمجھیا قرآن رسمہ پوریاں کرنے واسطے آیا۔ اللہ اکبر کبیرہ، سارا سال بی بی قرآن نہیں پڑھ دی، جنہ کما تو قرآن روک دے رک دی نہیں، قرآن کہندا پردہ کر، اے ننگے چہرے بازار وچ پھر دیے، قرآن کہندا شرم و حیا والی بن، ایک سرخیاں پاؤڈر لا کے بے حضرات گرامی توجہ فرماؤ ذرا، انہاں خیر مارمن اپنی شکلاں دکھاندی ہے، اور جدوں شادی دا ٹائم آندا ہے پھر قرآن دے سر تے رکھ کے اس قرآن دے تھلوں لگایا جاندا، اس تو بڑا ظلم کی ہوئے گا، اس تو بڑی بربریت کی ہوئے گی، جنہ کما تو قرآن روکے رکنا نہیں، قرآن دے آنکھیں نہیں لگنا، قرآن دی بات نہیں مننی، جنہ کما تو روکے رکنا نہیں، پھر قرآن دے تھلوں دلہن نو گزارن دا کیا مانا؟ اور لوگوں قرآن دا فائدہ تا دین دے جے انو پڑھیے اے دے تے عمل کریے، جے پڑھیے جے دے تے بولو بولو، ڈاکٹر کہے جناب نزلہ زکام بخار پیناڈال سی ایف دیاں گولیاں کھاؤ ٹھیک ہو جاؤ گے، ایماندار نہ دسو کھادیا صحت ہو جائے گی کہ سر تے رکھیں ٹھیک ہو جاؤ گے؟ بولو، تو یہ 5-7 گولیاں دے پتے لے کے بندہ گل چ پا لے ٹھیک ہو جاؤ گے؟ ہاں، او دے مطابق پرہیز کرنا پڑے گا، دوائی نو صحیح طریقے سے استعمال کرنا پڑے گا، اور لوگوں قرآن نسخہ شفا ہے، قرآن کہندا نماز پڑھیا کرو، قرآن کہندا روزے رکھیا کرو، قرآن کہندا اپنے مال نو زکات دے کے پاک رکھیا کرو، قرآن کہندا ماں باپ دی عزت کرو، قرآن کہندا پڑوسیاں نو تنگ نہ کرو، قرآن کہندا رشتہ داراں دے حق ادا کرو، قرآن کہندا کسے غریب رشتہ دار تو نفرت نہ کرو، قرآن کہندا تکبر نہ کرو، قرآن کہندا حرام نہ کھاؤ، قرآن کہندا ناپ تول اندر کمی نہ کرو، قرآن کہندا رشوت نہ لو، قرآن کہندا حرام تو بچ جاؤ، کسے تے ظلم نہ کرو۔ حضرات قرآن دا حق ادا تا ہوندے، جنہ کما تو قرآن روک کے رک جائیے، جدا حکم دے وے کر گزریے۔ اللہ قرآن دا دی ادب کرن دی توفیق دے وے، رمضان دا دی احترام کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ چونکہ احباب الحمدللہ بہت زیادہ نے مگر جگہ بہت کم ہے، اوپر والی دوویں منزلاں ساڑیاں اسلامی ماواں بہناں نے ملیاں نے، حضرات سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا
हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर। ए हजरत हलीमा दी मुहब्बत है जो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी काली कमली ओढ़ के अपना मुखड़ा लुकाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर खुद सोने नू सुरमा पावे नाले ए फरमावे माजाग दे नैना वालिया ना इना सुरमा पाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर सोना ए मनमोना ए चन्न भी तेरा खड़ाउना है। हजरत फरमाया दस मर्जी की तेरी आ अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी आ पेश ना जावे हुण कि तेरी दलेरी आ किवें हुण करां तैथी गल विहार दी जोग हबीब वाली सीने नू ठार दी कहंदा समामा जिवें मर्जी बना दिओ जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ मारो तलवार जावे जान सरदार दी जोग हबीब वाली। और तीसरे रोज हजरत बंदे कोल ने किवें समामा तेरे कौड़े जे बोलने उतां ते वेख कीतियां अखी अनबोल ने ए शहर मदीना जिथे रहमत गफार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली कहंदा समामा जेड़ा ए शहर मदीना है सुना जा नाम मेरा सड़ जांदा सीना है नाम तेरे थी मैनू डाडा कीना है शक्ल ना भावे तेरी काल जा साड़ दी जोग हबीब वाली ओ जिद ओदी ते तरस आया सरकारां नू जिद ओदी ते तरस आया सरकारां नू खोल दिओ इसनू हुक्म दे दिता यारां नू जाके मिले अपने दोस्तां यारां नू मारन सरदारा नाई आदत सरदार दी जोग हबीब वाली। उस सहाबा ने खोलिया मिलिया इज़न शहाना सी निकल मदीने सीधा होया रवाना सी मक्के वल तैयारी चांदा करे शुकराना सी मील अड्डे ते जिंद पकड़ खलियार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली हुण ओथे ही खलो के दिल विच सोचा दुड़ाम दा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमाम दा
واہ بابا سمسام اللہ تیری قبر روشن کرے, اللہ بابے سمسام تے درجات بلند فرما. بابے نے موتی پروئے نے تے کمال کر دیتی ہے. میں نا جیویں مرضی واقعہ سنائی جاؤ, بابے دے الفاظ سناؤ تے چہرہ اونجی کھلکھلا جاتا ہے. اللہ بابا جی دے درجات بلند فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار پوچھیا, چودھری زیادت اڑیا ہے, نبی پاک نے فرمایا کھول دیو, آزاد کر دیو. صحابہ کرام نو حکم ملیا کہ چودھری قابو آیا ہے. جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گفتگو کرتا ہے, کو اج کل دا بندہ آندا ہے تے اپنی ووٹیاں کر دیو, لگ جائے گا پتا, پھر جو ہوئے گا ویکھی جائے گی. اے تے نہ سلامت جاوے, ایدا قیمہ کر دیو, ایدی آکڑ ہونے نکل جائے گی. نہیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم دودھ پلاندے رہے, پرونٹے کھواندے رہے, خدمتاں کردے رہے. پھر نبی پاک نے فرمایا کھول دیو. صحابہ کرام نے کھول دیتا. مدینے نکل گیا, مکے وال سفر شروع کیتا. تھوڑی جی دور گیا ہے, اگے کھجوراں دا باغ آ گیا ہے. کھجوراں دے باغ دے اندر جا کے غسل کردا ہے, سر وچ پانی پایا, ہوش ٹکانے آ گئی. پھر سوچی پہ گیا, اوتے ہی کھلو کے دل وچ ہن سوچاں دوڑام دا, دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا. میں کردا رہا سختی پر او نرمی دکھام دا. اے خلق گواہی دیندا احمد سچیار دی, جو حبیب والی ہوندا اے ثابت سچ مچ, ہوندا اے ثابت اے او سچ مچ رسول ہادی اے دنیا دا تے رب دا مقبول. تنگ نہیں کردا چاہے کوئی حکم عدول, تنگ نہیں کردا چاہے کوئی حکم عدول. اے شان نبوت ہو سی, اے شان نبوت ہو سی اس سچی سرکار دی, جو کہ حبیب والی. وہ سوچ کے مڑیا پھر مسجد وال آمدا, ادب دے نال آ کے سلام سنامدا. خیر دے نال آیا ہے سونا پیر فرمامدا. کہندا نہیں جان دیندی کشش سرکار دی, جو کہ حبیب والی. ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی, ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی. میں اللہ سچے دی منا سچی توحید جی, تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی. قسم خدا دی نہیں گنجائش انکار دی, جو کہ حبیب والی. اور کلمہ پڑھایا اونوں رب دے حبیب نے. ماشاءاللہ جی ماشاءاللہ. اے کی ہے انعام ہے, اللہ پاک قبول فرمائے, اللہ پاک رزق دے اندر مال دے اندر برکتاں فرمائے. توجہ میرے والا. کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے, دلان دے زنگ لائے سونے طبیب نے. اور کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی, اللہ سچے دی منا سچی توحید جی. تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی. قسم خدا دی نہیں گنجائش انکار دی, جو کہ حبیب والی. او کلمہ پڑھایا
سونے رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے آخری عرض کی تھی سماما غریب نے دل دی گل دساں وچ خدمت سرکار دی جوگ حبیب والی کہندا ایک کافر سن لو سونے کل جاؤ گے کہندا ایک کافر سن لو سونے کل جاؤ گے تے جا کے اوتھے کیڑا منہ وکھاؤ گے شرموں بے شرمی نال ڈب کے مر جاؤ گے کہندا کیڑا منہ لے کے جاؤ گے ہن اندے ور کی کریے کہندا چٹھی پواؤ وچ خدمت سرکار دی جوگ حبیب والی منی گئی چٹھی تاں کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی کہندا انج کرو خط لکھو نبی پاک نو چٹھی لکھو بھی کنک بند ہو گئی ہے تو تہاڈے آرڈر نال ملنی ہے سماما نو آرڈر دیو تہاڈا غلام ہے جے چٹھی مان کے آرڈر دے دین تے کنک لب جائے گی تے جے جواب دے دین تو عزت بچ جائے گی انج نہ کرو پھر سارے رل کے صلاح کر لئی کہ ٹھیک ہے چلو انج کر لینے کہندا چٹھی جے منی گئی چٹھی تاں کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی سارے کفاراں رل کے صلاح پکا لئی ٹوریا قاصد جلدی علی سرکار دی جوگ حبیب والی آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے قاصد خط لے کے آ گیا چٹھی لے کے آ گیا سونیا مکے والیاں دا خاتے تواڈے نام نبی پاک نے فرمایا مینوں پڑھ کے سنا کی پیغام ہے انہاں دا آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے ہاشمی مکی سارے عرضاں سنام دے مکے وچ کال سارے لوکی کرلام دے روک لئی کنک مرضی نجدی سردار دی جوگ حبیب والی داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے وچ کی لکھیا خط دے داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالا نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی بھوک ول ول کے مار دی جوگ حبیب والی خطبہ مناسب نہیں سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیغام کی دے رہے نے داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالا نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی پوکھ ول ول کے مار دی جوگ حبیب والی سینے نو ٹھار دی رو رو کے چٹھی سنی رہبر جہان دے رو رو کے چٹھی سنی رہبر جہان دے مکی کفاراں اتے ترس کمام دے فوراً سماما والے چٹھی لخام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی
جھوک حبیب والی بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جانتی کیریا چٹھی میری پڑھ کے تے لاوی نہ دے ریا بھیجو ہن غلہ مکے طرف دیار دی جھوک حبیب والی کی لکھیا ہے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پرو داد کے میرے نے بعد بسم اللہ سنی بعد سلام سنی میرے بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جاون تی کیریا چٹھی میری پڑھ کے تے لاوی نہ دے ریا بھیجو ہن غلہ طرفے مکے دیار دی جھوک حبیب والی حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پرو داد کے میرے نے رب دے گوانڈی ڈھاڈے پوکھ نے کیرے نے بہتا ہن غصہ عادت نہیں نیک ابرار دی چوک حبیب والی پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چم چم کے چٹھی اتے اکھیاں دے لامدہ پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چم چم کے چٹھی اتے اکھیاں دے لامدہ خلق نبی دا ویخ دیوانہ ہو جامدہ کہندہ تن نبی دا جگرا تن نبی دا جگرا رحمت غفار دی جھوک حبیب والی سن لو او لوکو خلق سن لو او لوکو خلق مدنی پیر دا رحم ہے کیتا کنا رحم ویکو کڈا رحم ویکو کیتا کنا بدرے منیر دا ایتھے لحاظ کوئی نہیں امیر فقیر دا ہر ایک اتے رحمت اکو جئی سرکار دی جھوک حبیب والی ایسے ہی گل نے مولیا سارے جہان نو چین جپان تے ہندوستان نو یورپ افریقہ ویگ یورپ افریقہ ویگ سونے دی شان نو ہو گئے قربان سارے ویگ شکل دلدار دی جھوک حبیب والی دس مرضی کی تیری اللہ لے آندا تینو قید وچ میری پیش نہ جاوے ہون کی تیری دلیری کیویں ہن کراں تی تھی گل وہار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی کہندا سماما جیویں مرضی بنا دیو جو دشمن دے نال دشمن کردہ کرا دیو چھیتی مکاؤ میرا لہو نہ سکا دیو مارو تلوار جاوے جان سردار دی جھوک حبیب والی
کیا لگا جو کرنا جے چھتی کرو، ایویں میرا لو نہ سکائی جاؤ، چھڑنا جے چھڑ دیو، مارنا جے مار دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، تیجے دن پھر آئے، سماما کی حال ہے؟ کیا لگا او خیال ہے۔ گل ہوئی ہے چودھری سی نا، تے چودھریاں دے دماغ ذرا اچھے ہوندے نے، آکڑ بہت ہی ہوندی ہے۔ کیا لگا وہی خیال ہے۔ اور تیسرے روز حضرت